ستړي ملګرو هیله ده روژه مو ښې تېرېږي او تکړه واوسئ. د ممتاز اورکزي دا رودرې شعره دي ومې غوښتل تاسو ته یې ډالۍ کړم په دې هیله چې خوښ مو شي. بادشاه وزیر یارا، بادشاه وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے بگے کچھ دی، خار دیو کگے بگے کچھ دی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، نیمش پا دزیم من دیکھنے دی، نیمش پا دزیم من دیکھنے دی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے وگے کچھ دی، خار دیو کگے وگے کچھ دی، بادشاہ وزیر یارا، سبلا دت دا پکلی، بادشاہ وزیر یارا، سبلا دت دا پکلی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، شیما خام دے بند دروازے دی، شیما خام دے بند دروازے دی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے وگے کچھ دی، خار دیو کگے وگے کچھ، بادشاہ وزیر یارا، ماسرا سندری دی ٹپی دی، بادشاہ وزیر یارا، ماسرا سندری دی ٹپی دی، بادشاہ وزیر یارا، او بادشاہ وزیر یارا، ماپ جان چفکڑی کالی میری، ماپ جان چفکڑی کالی میری، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے وگے کچھ دی، خار دیو کگے وگے کچھ دی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، نیمش پا دا ژوند من دیکھنے دی، نیمش پا دا زیم من دیکھنے دی، نیمش پا، او خار دیو کگے وگے کچھ دی.